الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام على صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. باود بدرش پڑھی الصلاة والسلام. تھوڑی جی تکلیف ایک باری غور کر لو، درود شریف پڑھو کہ پتہ لگے حسینی غلام بیٹھے نے. الحمدللہ حضور دے نوکر محبت نال پیار نال عقیدت نال درود شریف پڑھ رہے ہیں. ہر بندہ درود شریف دا نظرانہ پیش کرے. الصلاۃ کربلا تیرے نصیبانو سلام. اے زمین کربلا کٹ کرتے دی آواز کل مڈ نو اونی کو کھول جنی کو سمجھ آ جائے سارے آباد. اے جی میں بزرگاں ہاتھ بلند کیتے ہیں اسی طرح انج سلام پیش کرنا ہے. سلام زبان نال بھی سلام پیش ہو جائے تے تہاڈی ادا نال بھی سلام پیش ہو جائے. مل کے اے زمین کربلا
سبنا شہیداں سلام اور جس دے وچ زینب نے ڈول دی شام غریباں سلام اے زمین کربلا خاتون جنت دے دلارے نو سلام مل کے آکھو اے زمین کربلا تیرے نصیباں نو سلام۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات چانے کائنات بلکہ جانے جہانے کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہر دو سرا سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمۃ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وزواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد صدر ذی وقار سادات کرام علماء ذی احتشام نعت خانان ذی احتشام بالخصوص پیر طریقت رہبر شریعت و مطیع شریعت حضرت صاحبزادہ بابا جی محمد اشفاق صاحب قادری عباسی دامت برکاتہم العالیہ اور ساڑھے بزرگ عالم دین فاضل محتشم زینت العلماء حضرت علامہ مولانا محمد سہیل احمد صاحب قادری زیدہ مجدہ اور دیگر علماء کرام تشریف فرمانے خادم انہیں دی حیثیت چند باتاں اپنے وقت رہندے ہویا انشاءاللہ عرض کرنے دی جسارت کر رہے ہیں دعا فرماؤ رب ذوالجلال اضرب قرآن اضرب حدیث حق بیانی دی توفیق عطا فرمائے۔ رب العالمین دی لارائب اور بے عیب کتاب قرآن مجید فرقان حمید چوں چند الفاظ تلاوت کی تن۔ رب العالمین نے
ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم سلام علی الیاسین۔ قرآن یہ ترجمے دی سمجھ نہ بھی آئے ویسے ہی محبت نہ فرما لیا کرو سبحان اللہ۔ سلام علی الیاسین فرمایا سلام ہوئے حضرت الیاس علیہ السلام دے۔ حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما آپ ارشاد فرماندے کہ سلام علی الیاسین دی تفسیر کردے آیا فرماندے نے نحن آل یاسین، فرماندے نے یاسین دی اولاد ساڈا گھرانہ ہے۔ ایتھے ہی ہو ماشاءاللہ۔ چلو جنہاں ہاتھ بلند کیتا ہے میں دعا کرنا مولا جنہاں ہاتھ بلند کیتا ہے حسین پاک کا صدقہ تو انہوں نے دختان بلند فرما۔ اسی طرح ہاتھ بلند کر کے کہہ رہا سارے سبحان اللہ۔ فرمایا اسی آل محمد آل یاسین تے گھر والا گھر دی گل چنگی کر لیندے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ علیہ السلام بڑا ڈر کے ہن کہنا پہندا ہے۔ یہ آیت میں اس بات سے پڑھی ہے تاکہ کسی دا ذہن اگر متزلزل ہو جائے تو انہوں سمجھ آ جائے کہ علیہ السلام انہاں کرانیاں تے اس پاک وجوداں تے سلام بھیجنا یہ بھی اللہ دا طریقہ ہے۔ ہاں محبت نہ کہہ لو سارے سبحان اللہ۔ سلام علی الیاسین فرمایا آل یاسین تے سلام ہوئے۔ حضرت امام جعفر صادق علیہ السلام آپ ارشاد فرماندے نے سلام علی الیاسین المراد سلام علی آل یاسین۔ اس تو مراد ہے کہ آل یاسین تے سلام ہوئے۔ حضرت علامہ ابن حجر مکی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماندے نے یاسین میرے مصطفیٰ دا نام ہے۔ بیٹے دی مٹ کھول صلاۃ والسلام علیکہ یاسین کھول دے مٹ دا پتہ ہی MIT مٹ لکھا ہے۔ سلام علی الیاسین آل یاسین تے سلام ہوئے۔ ایک تے پتہ لگا کہ سلام جدو اس کرانے دے کوئی کلے تے کوئی ناراض نہ ہوئے بھائیا سی وہ کام کر رہے ہیں جڑا مصطفیٰ دا پروردگار بھی کر رہے ہیں۔ جنہوں اس گال دی سمجھ آئی نہ ہو ذرا بولے سبحان اللہ۔ لو بابے اور نے ہاتھ بلند کیتے ہیں اے ساڈے کول اپنا پنجا موجود ہے۔ انج پنجا کم از کم اٹھا کے سارے پینتر پاک دے غلام بیٹھے ہیں۔ ایتھے خدا دی قسم ہے کہ بھی جدوں پڑھ کے گیا نا میں رات کو فیصلہ باد بھی دسیا سی میں کہ جو چس دنے آئی ہے نا وہ میرے ذہن چوں باہر نہیں جا رہی۔ صحیح معنی میں سمجھے بیٹھے ہو اسی طرح ہاتھ بلند کر کے کہہ لو سبحان اللہ۔ قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان فرمایا سلام ہوئے حضرت الیاس علیہ السلام سے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام آپ فرماتے ہیں کائنات والے ہو اللہ فرما رہے آئے یاسین دی اولاد تے سلام ہوئے یاسین دی آل تے سلام ہوئے قاضی عیاض مالکی شفاع شریف ارشاد فرما لے جتنے قسمہ دی گلے ارشاد فرما رہے ہیں فرماندے لوگوں یاسین میرے مصطفیٰ دا نام ہے تے یاسین تو مراد یاسین اللہ فرما رہے ہیں کائنات والے ہو جڑا آپ سردار ہے او دی حال پہ سلام ہے ان کر کے کہہ لو میرا نبی نبیان دا سردار ہے
یا ویسے اس کلے جنے دی آواز ساڑھے سارے نالوں زیادہ ہے ایسے نہیں یہ کھڑے ہو کے نعرے حیدری مارن گے کہ تسی پورا سینے دا زور لے کے تے حیدر پاک دی بارگاہ بھی کوئی ایمانی محبت لے کے تے محبت نال نعرے دا جواب دینا ہے واہ واہ یا زندہ باد واہ واہ زندہ او دا دل مرد ہے جڑا حسین واری بھی زندہ آباد نہ بولے حسینیت بہت بڑے خیر ہوئے حسینیت حسینیت فرمایا سلام علی الیاسین فرمایا سلام ہوئے علی یاسین یاسین مراد یا سید رب ذوالجلال فرما رہے کائنات والے ہو میں یاسین دی اولاد پہ سلام کہہ رہا ہوں یاسین دی نسل پہ سلام ہوئے اج کر کے کہہ لو نسل مصطفیٰ تے بھی سلام ہے پھر اصل کائنات تے بھی سلام ہے حضرات دی وقار رب ذوالجلال فرما رہا یاسین دی اولاد پہ سلام آوے یاسین تو مراد یا سید میرے لیفٹ ہینڈ بھی ساڈا تشریف فرمانے میرے رائٹ ہینڈ بھی ساڈا تشریف فرمانے میرے نبی دے دیوانے ہو جس دربار پہ میں تے تسی آ کے بیٹھے ہوئے ہیں یہ بھی آل نبی ہے اولاد علی ہے فخر سادات حضرت پیر سید عباس علی شاہ صاحب رحمت اللہ کی تعالی علیہ آپ دے قدمہ بیچ بیٹھنے والے ہو میرا جملہ ضائع نہ کرے آجے بندہ قاری قرآن آکے بن گئے حافظ قرآن آکے بن گئے عالم دین آکے بن گئے او یارو لیکن سید بندہ آکے نہیں بندا سید نو اللہ سید بنا کے کلدا سلامت واہ واہ سلامت رہیے سید آکے نہیں بندے آوجہ سید نو اللہ سید بنا کے کل ہے سید دے بارے کوئی نقیب محفل حاضہ کوئی شعر پڑھ رہے سن کہ سید کہہ کے بھی جڑا سردار نہ مننے شاہ جی کی بلا کون کہتا ہے کہ سید سردار نہیں اچھا شاہ بھی آکھنا تو بڑا نہیں مننا سید آکھنا تو سردار نہیں مننا عقل دا جنازہ نکل گیا ہے یارو اے سارا کرانا ہی سرداراں دا کرانا ہے سارا گھرانہ سیدانہ معراج کے شریف میں بیٹھنے والے ہو میرا نبی نبیاں دا سردار ہے اچھی بولو میرا نبی نبیاں دا سردار ہے اور معراج دی راتی معراج کے دے وچ بیٹھنے والے ہو میرے مصطفیٰ نو حضرت جبریل امین ہاتھ جوڑ کے عرض کیتی سونیا تسی مصلی امامت تے کھڑے ہو جاؤ تاکہ جیڑا نبی ہے نا اس نبی نو یہ تے پتہ ہے نا یہ ساڈا سردار کون ہے تے جیڑا کانا دجال نبی نہیں انہیں آنے تو بعد دعویٰ کی تھا میں نبی ہاں رب ذوالجلال دی قسم سید دادے دے قدمہ وچ بیٹھ کے جملہ عرض کرا نبی ہونے دے دعوے لوگوں نے کیتے نے اور ایسے ایسے بھی لوگ آئے نمرود دے فرعون جیسے جنہاں خدائی دے دعوے کیتے وہ خدا ہون دے دعوے کرنے والے بندے آگئے وہ نبی ہون دے دعوے کرنے والے بندے آئے لیکن خدا دی قسم حسین ہون دا دعویٰ کسے نہیں کیتا انہاں نو پتہ سی وہ جے حسین ہون دا دعویٰ کیتا تلواراں دے سائے تھلے سجدہ کرنا پینا نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھنا پینا کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین
اللہ اکبر. حضرت گرامی سید ایدہ مانا ذہن چ رکھ لو سردار. میرا نبی نبیاں دا سردار ہے. جیڑا میرے مصطفیٰ باری نہیں بولے ہو کتے جا کے بولے گا ہاتھ بلند کر کے کہہ لو سبحان اللہ. کائنات والیو میرا نبی نبیاں دا سردار ہے. میں بابا جی جوان قادری صاحب دے قدمہ پاکاں نو ہاتھ لا کے جملہ کہہ رہا میرا نبی نبیاں دا سردار ہے. جدو مولا کائنات دی واری آئی میرے مصطفیٰ نے فرمایا انت سید اے علی میں نبیاں دا سردار علی تو ولیاں دا سردار ہے. پھر جدو زارا پاک دی واری آئی میرے مصطفیٰ نے سجدہ پاک مخاطب کر کے فرمایا الا ترضینا اللہ کے سجدہ تو نساء اہل الجنہ. فرمایا زہرا میں نبیاں دا سردار تو جنتی عورتاں دی سردار ہے. جدو مولا حسن حسین دی واری آئی فرمایا سیدہ شباب اہل الجنہ. فرمایا کائنات والیو میرا حسن بھی سردار ہے میرا حسین بھی سردار ہے. میرے مصطفیٰ نے فرمایا کائنات والیو میرے حسن حسین جنتی نوجوانہ دے سردار. اوہ جدو بھی جس جنتی نے جنت میں جانے انہوں حسن حسین سردار من نہیں پہلے. حسن بھی سردار تے حسین بھی بولو ذرا حسن بھی سردار تے مولا حسین بھی سردار. اوے جن نے سرداری لینی ہے اینا دے بوے دا مانگت بن جائے. جن نے سرداری لینی ہے اینا دا بوے دا چاڑو کش بن جائے. خدا دی قسمیں اے سرداریاں ایسیاں نے دنیا بچ بھی برقرار رہی دیا نے قبر میں ٹر جاؤ تے پھر بھی برقرار رہی دیا نے. ایسی سرداری. اور بابا جی میں لمبی گل نہیں کرنی چونکہ جی میں سائیاں میں حکم فرمایا میں جلدی نال بات نو اگے لے جانا نہیں تے میرا دل کردا سی کم از کم 7 سلام تے قرآن چوں میں پڑھا جنہاں نو رولہ سلام نہیں کہنا چاہیے 7 سلام تے میں پڑھ دیاں. لیکن صاحبو بات جلدی نہ لگے لے جانا چاہنا. مولا کائنات مولا علی کرم اللہ وجہہ الکریم سجدہ پاکاں کول دعا لین واسطے عرض کراں. حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ایو جنے جنہوں میرے نبی نے آکھیا سلمان بھی ساڑی اہل بیت دے وچوں ہیں. ہاں سلمان بھی ساڑی اہل بیت دے وچوں ہیں. حضرت سلمان فارسی بول دیں. ایک دن سرکار دی بارگاہ وچ آ کے عرض کرن لگے لاجپالا میں بولنا فارسی تے میرے پیر بھائی بول دینے عربی تے لاجپالا مینوں عربی ہی سکھا دیو. میں فارسی وچ گل کرنا تے انہاں نوں سمجھ نہیں آوندی وہ عربی وچ کر دین تے مینوں نہیں آوندی. میرے مصطفیٰ فرمایا اچھا عربی سیکھنی جے نہیں سمجھے یار عربی سیکھنی جے جی حضور عربی سیکھنی ہے. میرے حضور فرمایا منہ کھول. حضرت سلمان پاک نے منہ کھولیا. جے تے گل اگے سنی ہوئی تے پھر چپ رہا جے تے جے نہ سنی ہوئی تے محنت واسطے بول چھڑیا جے سبحان اللہ. منہ کھول. میرے مصطفیٰ اپنا لواب پاک لواب دہن حضرت سلمان پاک دے منہ دے وچ داخل کرن لگے. جبریل آ گئے. جبریل آ کر دینے والے علی فرمانے جبریل ہے جڑا زارا دے بوے تے آندا رہیا ہے تے 3 دن آندا رہیا ہے. کدی مسکین بن کے
کدی یتیم بن کے کدی اسیر بن کے ایتھے بھی رولا ہے میں قرآن دی آیتاں پڑھ دیاں کوئی بندہ بعد جو شور ہی نہ پا دے وے رب العالمین نے اعلان فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا حضرت بھی وقار جبریل ہمیں کبھی مسکین بن کے آئے نے کبھی یتیم بن کے آئے نے کبھی اسیر زارا دے بوئے پہ آؤں رہے اس جگہ سے بیٹھنے والے جبریل امین لواب پاک عطا کے سے حضرت سلمان پر عربی بولنا شروع ہو گئے ایک دن مولا کائنات دے سامنے حضرت سلمان پاک بیٹھے ہوئے نے گلا کر دیا منہ وچ کوئی گل نکل گئی حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم آپ نے فرمایا سلمان جی حسنین دے بابا جان میری جان آپ تو قربان آکھے سلمان بڑیاں گلاں کر رہے ہیں جی لاج پالو میں زبانی جو پھسل گئی فرمایا کوئی اپنا پچھلا ویلا بھی یاد بابا جی قادری صاحب سلمان کہندے نے یاد حضرت مولا علی فرمایا اے سلمان او ویلا یاد جدو تو جنگل وچ پھس گیا تینوں شیر نے حملہ تیرے تے کیتا ہے تے تینوں شیر کھانے دا ارادہ کر کے آ گیا ہے او سب نے تو آواز ماری ہے اے کوئی مینوں بچاونے والا اے کوئی میری مدد کرنے والا تو آواز ماری ہے یا عباد اللہ ابھی سونی اے کوئی اللہ دا بندہ مینوں بچانے والا اے سلمان او ویلا یاد ہے حضرت سلمان نے آکھیا لج پالا یاد ہے فرمایا دس صحیح جن نے تینوں آ کے بچایا او کون ہے آکھیا جی انہاں خواب کر کے آیا ہے اگر انہاں گلاں بیان کیتیاں جے تے پھر اگلی بھی گل بیان کر دیو مولا کائنات نے فرمایا اے سلمان جن نے تینوں آ کے بچایا کوئی اور نہیں او میں علی حیدری حیدری اللہ اکبر جن نے تینوں بچایا نا او میں ہی علی ہاں زمین تے جیڑا بھی جدوں بھی جتھے بھی مولا کائنات نو آواز مارے میرے مولا اوتھے ہی آ جاندے او دی وجہ سنیا جے جدو زہرا پاک دا مینوں شرم آوندی ہے بی بی پاک دا نام لین لگیا خدا دی قسم میں سجدہ کے ہاتھ جوڑ کے عرض کراؤ میں اپنی دھی دا نام کدی ممبر تے نہیں لیا تواڈے وچوں کسے دی دھی دا نام میں ممبر تے لاواں تے او ناراض ہی ہو جائے تواڈے وچوں کسے دی بیٹی دا نام میں ممبر تے لاواں تے او ناراض ہو جائے کہ سٹیج تے مائک دے اوپر ساڈی دھی دا نام پہ لینا کڈی جرت ہے یارو میں بی بی پاک دا نام پہ لینا میرا دل کردا میں تواڈے آنسواں نوں وسیلہ بنا کے دعا کرا رب العالمین ان آنسواں دا صدقہ سانو غلامی حسین بھی زندگی عطا کیتی ہے تے موت بھی غلامی حسین وچ عطا کرے اللہ اکبر حضرت احتشام جدوں بی بی پاک دا تے مولا کائنات دا نکاح ہویا ہے نا تے میرے مصطفیٰ نے زہرا پاک نو ٹورے علی دے گھر ول تے نالے فرمایا علی اے میرا جگری ہائے ہائے اے میرا جگری تیرا خیال کری تے زہرا پاک دے سر تے انج ہاتھ رکھ کے نا ید اللہ والا میرے نبی نے آکھیا زہرا علی درویش اینو کوئی فرمائش نہ کری اینو کوئی فرمائش نہ کری تے جدوں اگلے دیہاڑے میرے مصطفیٰ کریم نے پوچھیا نظارہ علی نو کیسا پایا ہے عرض کی تھی اے بابا جان ساری رات حضرت علی بھی نفل پڑھ دے رہے تے میں بھی نوافل پڑھ دی رہی علی قرآن پڑھ دے رہے تے میں بھی قرآن پڑھ دی رہی میں سا یا علی سن پتہ نہیں کی گل ہے میں تے قرآن پڑھ دی رہی ہیں تے علی کسے نال گلاں کر دے رہے نے اور میرے نبی دا جملہ سنیا ہے کہ علی پاک گل کدے نال کر دے رہے میرے مصطفیٰ نے فرمایا بیٹی میں تینوں دس دیا میرا ویر ابو تراب
مشکل کشا ایتھے ایک ہور جملہ کہہ دیاں اے قرآن دی آیت میں ترجمہ میں گلاں چھوٹیاں کرنا پیا اسی بنے بھی مٹی وچوں تے جانا بھی مٹی دے وچ حضور فرمایا جتھے بندے دی قبر بندی ہے اوتھوں ہی مٹی لے کے انہوں بنایا گیا ہوندا ہے جانا بھی مٹی دے وچ تے کل مٹی دے وچوں ہی اٹھایا جانا ہے اوے ابو تراب دا حیا کری اوئے ہوئے ابو تراب دا شکیل سلطانی سے ابو تراب دا حیا کری اے مٹی دا مٹی والا ہے ابو تراب دا حیا کری اسی بنے بھی مٹی وچوں تے جانا بھی مٹی دے وچ تے اٹھایا بھی مٹی دے وچوں جانا ہے ابو تراب دا حیا کری نہیں تے مٹی نے تیرا حیا نہیں کرنا اور مٹی او دا حیا کردی ہے جڑا ابو تراب دا حیا کردا ہوئے علی کے ذکر کو اپنی پسند رکھا کر اگر نہیں لینا علی کا نام تو زبان بند رکھا کر اللہ اکبر الحمدللہ مینوں بڑی خوشی ہوئی میرے کولے نوجوان بیٹھے سن کہندے سن اس ڈیرے تے آ کے تے سانوں حقیقی معنی وچ اہل بیت دی مودت لب گئی میں بیٹے دا نام بھی نہیں پوچھا واہ واہ سلامت ہاں الحمدللہ تے میں جس پیر دا نوکر ہاں نا وہ عوان خاندان نال تعلق ہے تے مولا علی دے 18 بیٹے ہوئے نے ایک امیر زبیر پاک نے ایک حضرت غازی عباس علمدار نے نانکے میرے پیرے باہو دے غازی عباس وال نے تے داد کے امیر زبیر وال نے علوی نے تے میں عرض کراں سلامت رہو اور میں بابا جی دے پیراں نوں ہاتھ لا کے جملہ کہہ دیاں ناراض نہ ہو جائے جے جیڑا حیدری نہ ہوے او سلطانی نہیں جے ہوندا اوئے جیڑا حیدری نہ ہوئے ہر مہینے 11ویں ایتھے ہوندی ہے او قادری نہیں جے ہوندا جیڑا حیدری نہ ہوئے اوے او نقش بندی نہیں جے ہوندا ایتھے ہولی بولے ہو وہ جڑا حیدری نہ ہوئے وہ شاہ جی قبلہ نقش بندی بھی نہیں ہوندا وہ جڑا حیدری نہ ہوئے وہ تے سور وردی بھی نہیں ہوندا وہ میں مقدی گل مکا دیاں لیاؤ علامہ جلال الدین سیوطی دی تاریخ الخلفاء میں کٹ کے دیاں امام حاکم دی مصدرک لیاؤ میں کٹ کے دیاں امام نسائی دی انوار علی لیاؤ میں کٹ کے دیاں وہ جڑا حیدری نہ ہوئے وہ تے ایمان والا ہی نہیں جے ہوندا جڑا حیدری نہ ہوئے او مومنی تے میں تے حیدری ہاں واہ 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 لو بابا یارا نے ایک جملہ دے دیتا ہے میرا دل حیدر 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 بابے اور جڑا جملہ کھیلا میں وہ دیتے گل کر دیا اساں سارے حیدریاں سارے حیدریاں اساں حیدری رہنا ہے کہ میں کیوں آکھا سا سارا حیدری رہنا ہے جی میں مرضی کو تانا مارے اساں تے حیدری رہنا ہے سارے حیدریاں اساں حیدری رہنا ہے دم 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 گھر ویلے اساں علی کہنا ہے دم دم گھر ویلے اساں علی ہاتھ چکنے نے پھر ہر دیوانے دا ہاتھ بلند ہوئے ہاتھ بلند کر کے کہنا ہے سارے حیدریاں اساں حیدری رہنا ہے دم دم ہر
صحابے بھی کھڑے ہو گئے. اچھا ایک میرا ترل ہے, میرے نبی بھی کھڑے سن, مولا علی پاک بھی کھڑے سن, ہر بندہ کھڑا ہوئے. اے کیمرے والا بیٹا سارا نہ ویو لے لے, انج ہاتھ بلند کر کے کہنا ہے جدا میں مولا یودا. ہاتھ چک کے کسے بندے دا ہاتھ 10 سیکنڈ تھلے نہ ہوئے, مولا کائنات کا ذکر کرنا, ہاتھ چک کے ہاتھ اٹھا کے ذکر مولا دی کرنا, میرے مصطفیٰ دی سنت سنیو. قبلہ پیر سیدہ بادشاہ جی کو گواہ بنا لو کہ آخو سارے اے دنیا اساں ہے دلی رہنا ہے, دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے, دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے. سارے اے دنیا اساں ہے دلی رہنا ہے, دم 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 ہر ویلے اساں علی کہنا ہے. پھر لالچ نہ دیو کیونکہ ریالاں دی لالچ دتی جا رہی ہے, ڈالراں دی لالچ دتی جا رہی ہے. اوے علی نو چھڈ دیو, میں کیا مال کول رکھ لے, ساڈے کول زہرا دے لال لے. لالچ نہ دیو حیدر دی باندینو, سونا کے کرنا کی کرنا چاندینو. پیر علی ساڈا بے ورتے کہنا ہے. اچھا ذاتی پنجا اٹھا کے پینتن پاک دا صدقہ 5 باری علی علی کہنا ہے. میں کہاں گا دم دم, تو تھا پورا زور لا کے کہنا علی علی, دم دم علی علی, دم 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 علی علی, دم دم علی علی, دم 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 دم. اگر کوئی ناراض نہ ہوئے تو میں جملہ کہاں, یقیناً پیر سیدہ پاک علی شاہ صاحب دی روح پورے مجمع دی سرپرستی کر رہی ہے. اس واسطے کہہ رہے ہیں دم دم علی علی, دم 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 علی علی, دم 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 دم. اچھا قبلہ پیر سائیں دیکھ لو, مولا کائنات دا کیسا نام ہے. وہ بڑھیاں وچ جوانی آ گئی ہے, تے جواناں وچ روانی آ گئی ہے. دم دم علی علی, دم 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 دربار پہ آواں تے دروں دیوار وچ مینوں انج لگے جویں علی علی دی آواز آ رہی ہے. علی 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 دم دم ہر ویلے اساں علی علی کہنا
واہ واہ کیا بات ہے مینوں لگدا ہے پردہ ہی نہیں کھلیا ہور پردہ بھی کھل گیا سیدھا مرشداں وال ہن مکھ ہو گیا چہرہ ہو گیا اللہ دی قسم ہے جے ساڈا چہرہ ادھر ہے تے سائیاں دا بھی ادھر ہی سلامت رہو اللہ اکبر حضرات گرامی چلو اے میرے ایک درویش نے ساڈے نے پانی مینوں پکڑایا ہے تے میں جان بوجھ کے پھر کھول کے تے پی لیا سانو پتہ ہے علی والیاں کول پانی ماڑا نہیں لبدا ہاں کوثر دے جام میری سرکار نے پلانے نے اے تساں ویکھیا ڈنڈا پہ حضور تہاڈی اجازت نہ پھڑ لیں جی اے ڈنڈا ہے تے مولا علی پاک کول بھی حضور فرماندے نے محشر دے میدان وچ ایک ڈنڈا ہونا ہے اوئے ہوئے ہوئے ڈنڈا ہونا ہے شاید قبلہ روایت نہ وکھاواں تے ذمہ دار اونج وہا ہی سکنے ہیں مننا تے مقدر نہ لینا ہر بندہ من تے نہیں نہ سکدا باجوہ صاحب ہر بندہ اے مقدر دی گل ہے واقعی لیکن مقدر بھی اوتھوں ہی لبدا ہے اے ڈنڈا ہے مولا علی پاک دا ایک درویش کہن لگا مولا علی بڑا کچھ کر لیندے او آکھن لگا کو چیڑا سی خارجی سی او نہیں علی کچھ نہیں کر سکدا او سا کہ بڑا کچھ کر لیندے او سا کہ نہیں ہوئی علی کچھ نہیں کردے او سا کہ بڑا کچھ کردا میرا پیر او سا کہ کچھ نہیں او سا کہ جے کردا نا تے میری پن لے لت او درویش دے کول متحر سی جی انہیں ماری لت تے لت دے دو ٹوٹے کر دی تو سکھا ہی کی انہیں کہا چھوٹے چھوٹے کام ہوتے نا مرید بھی کر لیتے رہے آئے ہن مولا علی پاک کول بھی ایک سوٹا ہونا ہے انہوں حدیث نے عصا آکھیا عصا ڈنڈا سوٹا وہ مرشد جی وہ نا وہ اتنے لمے لمے کنڈے لگے ہونے کل لا لو نا اگے ایک وہ نہیں بندے نو برداشت ہوندا تے اوتھے لمے لمے کنڈے لگے ہوندے نے مولا علی پاک نے وہ ڈنڈا پکڑ کے کھلوتیا ہونا ہے حضور وہ ڈنڈا پھڑ کے تسی کھلو جاؤ گے تے کرو گے کی فرماندے نے جیڑا بندہ وہ نبی پاک دی بارگاہ وچ آیا نا پانی پینا سے کوثر دا کہ جدے سینے وچ نبی تے علی دا پیار نہیں آئے ہائے اوے تسی کیوں ڈر گئے ہو اور تسی تے نہ ڈرو تساں تے اپنے ڈنڈے رکھے نے مولا علی پاک دی سنت سمجھ گئے اور تسی تے نہ ڈرو اے ڈرے تے او ڈنڈے کولوں جدے سینے وچ علی نہیں ہاں جدے سینے وچ علی نہیں اے مولا علی فرماندے نے میں کھلوتا ہواں گا تے میں ڈنڈے مار مار کے بھجاواں گا انہاں نوں یارو جدے سینے وچ نبی تے علی دا پیار نہ ہویا تانوں مبارک ہوے تانوں کوثر دے جام لب جانے اسی تے محشر دے میدان وچ بھی نبی نبی کردیاں جانا ہے تے علی اسی تے کہنا میں مرید ہاں علی میں بڑا نازک جملہ کہن لگا بس ایسے سٹیج تے آکھنا ہے تے اگوں ہرے میں نہیں آکھنا بندے نہیں نہ لب دے قبلہ سید نال ہر بندہ پیار نہیں کر سکتا میں نسل مصطفیٰ دی گل کر رہے جی قیامت تک آنی ساڈے کول مرشد پاک بیٹھے ہر بندہ سید نال پیار کردہ ہو جے جدی ماں بھی چنگی ہوئے اوئے ہوئے ہوئے او ہو لو جے حافظ یونس صاحب جے مسکرا پہ ہوتا میرا دل جی تمہیں کیا دشمنی ہے علی اور حسین سے وقت نکال کے پوچھنے والے واہ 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 ہر بندہ سید نال پیار نہیں کردا او کر سکدا جے جدی ماں بھی چنگی ہوئے تے جدے ابے دا کردار بھی
چنگا ہوئے تسی پریشان ہو گئے ہو تسی سمجھے ہے خطیب دی خطابت دا جملہ خطابت بھی ہوئے جڑی قرآن وچوں ہوئے تے مصطفیٰ دے فرمان وچوں ہوئے اجازت دیو تے کہ حدیث پڑھ دیاں ہر بندہ سید نال پیار نہیں کر سکتا کردا ہوئے جدے ماپیاں دا کردار ہے صحابی رسول ہون رنگ ہونا دا پیر سائیں وائٹ بیگم دا رنگ بھی ٹھیک تے اللہ نے پتر دیتا تے پتر بالکل کالا سیاہ وہ کہندے نے ڈاؤٹ ایویں ذہن وچ گزریا ہے میرا ہے بھی کہ نہیں ذہن وچ ایویں ڈاؤٹ گزریا ہے میرا ہے بھی کہ نہیں اسی کشمکش وچ بچے دی عمر سال ہو گئی ہولی ہولی بچہ ٹرن لگا بولن لگا تے ذہن وچ خیال آیا کیوں نہ اپنے پیراں کول ہی چلیے تسی بھی پیراں کول آئے ہو اچھا اسی کہیں نا تسا کنڈ نہیں کیتی اینجی واپس مڑے ہیں تے کی سمجھدے ہو جیڑا بندہ نبی پاک دا مرید ہوے گا معاذ اللہ مصطفیٰ نو کنڈ کردا ہوے گا اور میرے مصطفیٰ علیہ السلام دی بارگاہ عالیہ دے اندر صحابی رسول حاضر ہوئے اپنے بچے نو نال لے کے کندرے ولے لیو والے مذاق دے نینا والے فتوحا دے چہرے والے آمیم دے کھلنا والے علم نشرا دے سینے والے مکے والے سونے مدینے والے جملے وال ذرا غور کرے کملی والے اے بیٹا میرے دسو میرے مصطفیٰ علیہ السلام نے سوال سن لیا ہے ان مرید اپنے پیر دی بارگاہ وچ بیٹھ کے اپنے مرشد دا دیدار کر رہا ہے تے کہندے ہون گے اے تن میرا جشن مرید پیر دی دید کر رہا ہے میرے مصطفیٰ دی بارگاہ اندر صحابی نے ہاتھ جوڑے ہوئے کملی والے دسو اے بیٹا میرے یا میرا ہی نہیں حالی میرے نبی نے جواب نہیں عطا فرمایا ادھروں دارا پاک بی بی پاک آپ دے حضرے پاک دا دروازہ نکل کے کھلے ہیں آپ دے دروازے دے پردے نو حرکت ہوئی ایک شرادہ باہر آیا منہ وچوں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں اس بچے نے ویکھے آئے اے جلدی دے نال اٹھے آئے جا کے اس شہزادے دے ہاتھاں نو بوسے دے رہا ہے نالے پیراں نو چوم رہا ہے صحابی رسول کہہ رہے ہیں کملی والے ہن تے میرا بچہ دور چلا گیا ہے دسو تے اے میرا ہی ہے یا اے غیر کسی اور دا ہے میرے نبی نے فرمایا آوے خود فیصلہ ہو گیا ہے عرض کی تھی کملی والے کی
اللہ اکبر. اے ہن مولا حسن پاک نے آکھیا بڑا پریشان ہے. بچہ بڑے آرام نال کہن لگا لاجپالو پریشان اس واسطے ہاں میرے ابا جی میرے رنگ تو بڑے پریشان نے. رنگ میرا کالا ہے. ابا جی میرے رنگ تو پریشان نے کہ میرے پتر دا رنگ کالا ہے. تے فرماندے نے پریشان نہ ہو, اگر اجازت دیو تو میں جملہ کہہ دیا آکھیا ہوئے گا پاکاں دے بوے تے آ کے تیرے نہ پریشان ہوئے دا. ہائے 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 ہائے, اس بوے تے آ کے تے پریشان نہیں ہوئے گا. آپ نے آکھیا جی حضور بس میرے والد صاحب پریشان نے, رنگ کالا ہے. فرمایا نیڑے آ, اے میرے ول ویکھیا جی. اے مولا حسن پاک نے علی دے شہزادے نے علی دے پتر نے انج کر کے نہ پھیریا ہاتھ, انج مرشد جی ہاتھ پھیر کے نہ تے فرمایا جا چلا جا. ہوں چلا گیا. ابے ہوراں ویکھیا اوے پترا تو ہی ہے. ہائے ہائے ہائے, او پترا تو ہی ہے. ہاں جی ابا جی میں ہی ہاں. او پترا تیرا چہرہ بڑا چمکا پیا ماردا ہے. آکھیا جیڑا علی دے پتراں دا نوکر ہوے چہرہ تے چمکا مارن نہیں لگ پیندا. ہاں آکھیا پترا کی بنے آئی. آکھیا لاجپال نبی دے نواسے دی بارگاہ وچ گیا ہن میرا رنگ کالا سی. میں رو کے آکھیا لاجپالا میرا رنگ کالے علی دے پتر نے ہاتھ پھیر دیتا ہے. میرا چہرہ نور نالا نور ہو گیا ہے. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. آقا دی تو ہے نور تیرا سب گرانا نور کا. پھر میرا امام حسین مٹھا بولے حسینیوں. اچھا حیرانگی والی گل ہے پیر سائیں کئی جگہ تے جائی دے تے سٹیج والے بندے نہیں بولتے. ایتھے سٹیج والے بولتے نے اگلے نہیں پہ بولتے. انج نہیں اے جویں سٹیج تو آواز آ رہی ہے اسی طرح تواڈے کولوں بھی آواز ہونی چاہیے. ہاتھ بلند کر کے کہہ لو سبحان اللہ. پھر میرا امام اللہ اکبر. حدیث تساں بارہا مرتبہ سنی ہوئے گی. یہ بچوں کو میں چار پانچ تن پاک دا صدقہ پانچ کو گلاں جے ٹائم لگا تے بیان کر داں گا. نہیں تے مولا علی پاک دے نام دے حروف نے تین کو گلاں تے میں پڑھ جانیاں. صحابی رسول کہندے نے مکے مدینہ پاک دی گلی ہے تے مکی مدنی محبوب نے اپنے کندھیاں تے لاجپال حسین نو اٹھایا ہے. انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہندے نے میں ویکھیا کہ آپ نے حضرت امام حسین نو کندھیاں تے اٹھایا. مصدرک نے حدیث بیان کی تھی جدوں بچے نو کندھیاں تے اٹھائی دے تے ایتھے کر کے پیر ہوندے نا. تسی محتاط ہو تو میں کڈا کو محتاط ہواں. تسی ایتھے ہی نہیں پہ بول دے یارو. جدوں بچے نو شاہ جی قبلہ اٹھائی دے کندھیاں تے بٹھائی دے پیر کتھے ہوندے سینے تے. بس اینا کو ذہن چ رکھیو. اگلا جملہ میں نکی نکی گل کرنی انشاءاللہ میں جلدی نال کربلا مولا چلاں. محبت نہ کہہ لو سارے سبحان اللہ. میرے مصطفیٰ علیہ السلام نے حضرت امام حسین کو اپنے کندھیاں تے اٹھایا ہویا تھے. میرے امام آپ کے قدمین مبارک مصطفیٰ دے سینے پہ ان مدینے دی گلی نبی پاک دے کندھیاں تے حسین ابن علی اج کل کے کہہ لو مدینے دا برار موٹے چلن والا اللہ دا یار. میرے مصطفیٰ دے قدم مدینے تیرے. میرے مصطفیٰ دے قدم مدینے تیرے. میرے مصطفیٰ دے قدم مدینے تیرے. حسین دے قدم محمد دے سینے تیرے. اوئے ہائے میرے نبی مدینہ پاک جا رہے ہیں. حضور دے قدم مدینہ پاک تے ابو بکر حضرت ابو بکر صدیق چکن حضرت امام حسن نو
تے انہاں دے سینے تے مولا حسن دے قدم لگن تے حضور چکن مولا حسین نو انہاں دے قدم مصطفیٰ دے سینے تے لگن مینوں کہن دیو بھئی نبی نبی کرن والےو علی دے پتراں نال پیار کرنا پینا ہے ابو بکر دا نعرہ لان والےو مولا حسن نال پیار کرنا ہی پینا ہے انج پھڑیا تے جدوں بچہ اُتے بوے نا تے بابا جی انج گھٹ کے نا پیر پھڑ لئی دے کتے ڈگ نہ جائے کتے گر نہ جائے تے جڑا بچہ ہوندا نا اونے گھٹ کے انج سر نو جفا ماریا ہوندا تے جے اُتے امامہ ہوے تے پھر امامہ پاک نو جفا ماریا ہوندا ہے کہ کتے میں ڈگ نہ جاواں تے یارو مصطفیٰ پاک نے حضرت امام حسین نو علی دے شہزادے نو چکیا ہوئے گا انج کر کے قدمہ تو پھڑیا ہوئے گا تے انج کر کے امام حسین نے مصطفیٰ کریم دے امامہ پاک نو پکڑیا ہوئے گا پھر کیسا منظر ہوئے گا یارو میرے مصطفیٰ علیہ السلام نے حضرت امام حسین نو انج کر کے قدمین مبارک پکڑیا ہویا ہے کہ میرا پتر گر نہ جاوے حضرت امام حسین نے نانا جان دے امام نو پکڑیا ہویا ہے ضرور میرے مصطفیٰ نے آکھیا ہوئے گا اے پترا میں تیرے قدماں نو پکڑیا ہویا ہے کتے کربلا وچ تیرے قدم ڈگمگا نہ جان پترا تیرے قدماں نو میں پکڑیا ہویا ہے کتے تیرے قدم متزلزل نہ ہو جان پترا قدماں تیرے نو میں پکڑیا ہویا ہے جدوں علی اکبر دا لاشا ویکھے تیرے قدم ڈاواں ڈول نہ ہو جان جدوں علی اکبر دا لاشا لے کے آوے کتے تیرے قدم ڈول نہ جان حضرت امام حسین نے آکھیا ہوئے گا نانا تسی میرے قدم پکڑ لو کربلا وچ تسی مینوں نہ ڈگن دیا جے امامہ تہاڈا میں پھڑ لینا کربلا محلہ وچ دستار تہاڈی میں نہیں گرن دیا گا حضرت علی وقار پھر ہوے آیا میرے امام 9 محرم دا دن گزر گیا مذاکرات ناکام دے رہے میرے امام آپ نے آکھیا اج دی رات سانو دے دیو تاکہ اسی رج کے عبادت کر لئیے امام حسین ایسی عبادت کی دیا کہ عبادت نو بھی حسین تیرے تے نازے میرے امام ساری رات قرآن پڑھ دے رہے حسینی لشکر والے قرآن دی تلاوت کر دے رہے مرد حضرات اچھی آواز نال قرآن پڑھ دے رہے بیٹیاں پاک دامنا سری آواز نال قرآن دی تلاوت کر دیا رہیاں پھر فجر دا ویلا آیا میرے امام نے جوان علی اکبر نو بلایا فرمایا علی اکبر جی بابا جان فرمایا جے کربلا تیرے گستان تے اذان پڑھ دے حضرت علی اکبر نے اذان پڑھی ہے میرے امام نے علی اکبر نو سینے دے نال لایا سینے نال لا کے فرمایا او پترا اے بیٹا اج میری امامت آخری ہوئے گی اج تیری اذان آخری ہوئے گی حسینی لشکر میں حسین پاک دے پیچھے نماز پڑھی سارے واروں واری حسین پاک تو جان قربان کر دے رہے کرے او ویلا آیا واروں واری تورے کے سارے انہیں آئی حسین دی واری میں وچوں بی بی زینب بولی میں صدقے میں واری میرے امام
آپ حضرت امام زمانہ امام زین العابدین دے خیمے وچ آئے. میرے امام نے اپنے پتر دا سر پکڑیا تے اپنی گود وچ رکھیا. گل احساس دی ہے یارو، اے جڑے بندے روندے ہو نا پہ جنہ کسے دا تعلق ہوندا ہے نا یارو، انہاں کو درد بھی ہوندا ہے. جس دن کسی دا باپ دنیا تو چلا جائے اس دن لوگ شادی بیاہ تے دن پان لگن تے وہ دن نہیں رکھ دے. کڈے عجیب لوگ نے یارو جڑے آکھن 10 محرم نو بھی شادی کرو. میں کہا 11 مہینے تانوں یاد نہیں آیا؟ اپنا اپنا تعلق ہے یارو. جنہ کو کسی دا تعلق ہے وہی انہاں سب انہاں کو محسوس پیا ہوندا ہے. اور مت کوئی بندہ سمجھے کہ غم حسین وچ رونا یہ غیران دا کم ہے. نا غم حسین وچ رونا اللہ دے یاد مصطفیٰ دا کم ہے. میرے امام نے پتر نو انج کر کے سر پکڑ کے گود وچ رکھے تے انج کر کے ہاتھ نال کنگھی کر کے نا تے میرے امام نے فرمایا پترا اکھاں کھول تیرا پردیسی باپ حسین آیا ہے. اج پتر بیمار ہو جائے کدی کسی حکیم تے کدی کسی طبیب تے کدی کسی معالج کو لے کے جائیدا. میں ایسے بندیاں نو ویکھیا اپنے بچے نو انجیکشن لوان لگے منہ پرا کر لیندے نے. انہاں نو آکھو منہ تے ادھر کرواندے نے یار پتر بیمار ہے اینو انجیکشن لگنا ہے میرے کول برداشت نہیں ہونا. اس پیو دا کنا حوصلہ ہے جدے ہاتھ وچ علی اصغر ہوے تے تیر آ کے تیناں نوکاں ول لگا ہوے تے جدو باپ نے انج کر کے تیر کھچیا ہوئے تے بوٹیاں ننیاں ننیاں علی اصغر پاک دیاں باہر آ گئیاں ہو تے حضرت امام زمانہ علی اصغر دا سر پکڑ کے انج کر کے گود وچ رکھ کے دوسری واری فرمایا پترا اکھ کھول میں تیرا باپ حسین آیا. جدو تیسری واری فرمایا امام زمانہ نے اکھاں نہیں کھولیاں. حضرت امام حسین نے فرمایا پترا کھول لے میں تیرا بابا حسین آیا. اس تو بعد تم اپنے بابے حسین کو زندہ نہیں ویکھے گا. حضرت امام زمانہ نے اکھاں کھولیاں نے او پترا والیا. حضرت امام زمانہ دے سر بخار معراج کے شریف سید عباس علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے دربار عالیہ دے بیٹھنے والے میرے امام نے جدو پتر نو ویکھیا پتر نے اکھاں کھولیاں نے میرے امام نے پتر دا متھا چومیا ہے. پتر دے انج کر کے لوکارا تے ہاتھ پھیرے آئے آکھیا پترا میرے بھی جان دا ویلا آ گیا ہے. حضرت امام زین العابدین اٹھے نے جلدی دے نال جان لگے سر نو بخار زمین تے گر گئے نے. میرے امام نے جلدی نال پتر نو پکڑیا ہے آکھیا پترا کدھر چلے؟ عرض کیتی بابا جان میرے ہوندیاں تسی جاؤ مینوں گوارا نہیں میں بھی نانے دے دین تو قربان ہو جاواں. فرمایا پترا نانا تو تے بعد چ پردے داراں دا خیال کرنا ہے. عرض کیتی بابا میرا ویر علی اکبر نانے نو برچا وکھا لوے گا. چاچا عباس نانا جان کٹے ہوئے بازو دکھا لین گے. میرا ویر قاسم اپنے زخم دکھا لوے گا. میرا ویر علی اصغر گلے دا تیر وکھا لوے گا. میں کی وکھاواں گا؟ فرمایا پترا کوئی پرچے دا نشان وکھائے گا, کوئی تلواراں دا نشان دکھائے گا, کوئی تیر دا نشان وکھائے گا. پترا جدو تینوں قیدی کیتا جائے گا تیرے گلے وچ تاغ پایا جائے گا تو تاغ دا نشان وکھا لے.
ننی بچی 7 سال دی مورخین نے عمر بیان کی تھی میرے امام خیمے وچ سجدہ تے وسجدہ کر لیا بیٹی سکینہ المعروف بی بی سکینہ آپ دے خیمے وچ آئے فرمایا بیٹی واوے لانا ہوئے پردے نہ اتارے جان سینہ کو بھی نہ ہوئے بیٹی میرے جان دا ویلا آگے حضرت بی بی سکینہ کہندیاں نے بابا چلے جاؤ پر میں نو اینا دس جایا جے یتیم کنو آخرے نے فرمایا بیٹی یتیمی والا جملہ کہ تو یاد کر لے آئے میراج کے شریک سیدادے دے قدمہ میں سے بیٹھنے والے ہو میں سجدہ کھلو معذرت کر کے جملہ یا تھا سکینہ کہنی نے بابا جدوں بھی میں کسے خیمے کو گزرنی میرے کنہ وچ آواز آؤندی ہے تھوڑی دیر تو بعد سکینہ یتیم ہو جائے گی بابا دسو یتیم کنو آخرے لے فرمایا نہ پوچھ بیٹی یہ مصیبت عظیم ہے ارے مر جائے جس کا بابا وہ بچہ یتیم ہے حضرت بی بی سکینہ اپنے بابے دیاں لتاں نو جفا مارے اتیاں لیو جدو بابل اپنے گھروں باہر نکلن لگ دے نا تے پتر بھی جفے مار دین لیکن جدو تیاں آ کے لتاں نو کلاوے وچ لین ایک باری بابے دے رونگٹے ہی کھڑے ہو جاندے او پردے سنو تسی دی انج کر کے لتاں نو جفے نہ مارو اساں ویکھیا بیرونے ملک کسے دے باپ نے جانا ہوئے نا تے ایئرپورٹ تے بچے نا اپنے باپ دے گلے لگ لگ روندے انہاں نو پتہ ہے سال بعد آئی جانا ہے نا پتہ ہے 2 سال بعد آئی جانا ہے لیکن جنہوں پتہ ہے جیڑا جاندہ ہے مڑ نہیں آؤں اس سکینہ دا صبر دا کیا عالم ہوئے گا میرے امام نے فرمایا زینب جی بھائی جان فرمایا ذرا خیمے دی اوڑ وچ آویں میری دھی سکینہ نو اندر لے جاویں بی بی زینب آپ نے سکینہ دے ہاتھ نو پکڑیا تے اندر نو زور لا رہی آنے ننی سکینہ اپنے بابے بلو زور لا رہی آنے آوائیوں صاحب پہن حسین دی اندر زور لگا رہی ہے بیٹی حسین دی بابے بل زور لگا رہی ہے اچانک جدو ہاتھ چھٹے ہیں ننی سکینہ نے ان کر کے ہاتھ جوڑے نے آکھیا پپی اماں جدوں دی میں ہوئی سنبھالی ہے میں تواڈے کول منگیا کچھ نہیں پپی اماں اج میں منگا مینوں عطا کرو گیا فرمایا بول میں سخی مالی سخیا بیٹیاں میں سخی بابے دی سخی دھیاں منگ لے کہندیاں نے پپی اماں اج راج کے تو اپنے ویر نو ویکھ لے مینوں اپنے بابے نو ویکھ لین دے کیونکہ تھوڑی دیر تو بعد پپی اماں تینوں تیرا ویر نہیں لبنا مینوں میرا بابا حسین نہیں لبنا دیاں لئی پردے سنتے پاپ لے ایدے پترہ لے جگیرہ چپ رہنا موت کو دے نہ کہنا
امام چلے تی دے سر تے دسے شفقت رکھیا تے تی بول کے کہندی بابا تسی ٹر چلے ہو تے مینوں تے تواڈے تو بغیر نیند ہی نہیں آوندی۔ فرمایا بیٹی اج تو بعد اصغر میرے نال سویا کرے گا تے اج تو بعد تم اپنی ماں نال سویا کرے گی۔ میرے امام سواری تے سوار ہوئے، لمبی گل نہ کراں، آپ نے جا کے آخری خطبہ یزیدیاں نو کربلا دے ریگستان تے کربلا دے ٹبے تے دتا ہے۔ انہوں نے ویکھیا، وہ کہندے نے سانو ایک پاسوں نبی دا جلوہ نظر آوندا سی، ایک پاسوں مولا علی دا جلوہ نظر آوندا سی۔ شبیہ مصطفیٰ والمرتضی امام حسین، آپ نے آکھیا پہچانو مینوں میں کون ہاں؟ وہ میرے خون دے پیاسے ہو گئے ہو، دسو تے صحیح میریاں رگاں دے اندر جیڑا کلمہ پڑھنے دا تسی دعویٰ کر دیو جس نبی دا نام اس کلمے وچ آوندا ہے، دسو اسی نبی دا خون میریاں رگاں وچ موجود نہیں؟ آپ نے ایسا کلام کیتا۔ تاریخ تبری پڑھو، 18 سال تک جوان یزیدیاں وچ کھلوتا ہے تے وہ آکھن لگا امام حسین دا خطاب بند کرا دیو، اسی تے لوگاں نو ورگلا کے لے کے آئے ہیں کہ نہ بغاوت کی تھی۔ اگر حسین انجی خطاب کر دے رہے تے ساڑھے سارے بندے حسین دے لشکر داخل ہو جان گے تے اسی ایتھوں دند اپنے کھٹے کر کے چلے جاواں گے۔ میرے امام نے خطبہ دیتا ہے، عمر بن سعد اگے آیا، کہنے لگا اے حسین یزید دی بیعت کرنی ہے تے کر۔ آپ نے فرمایا اے ہاتھ ہونے جنہوں نے میرا نانا مصطفیٰ بوسے دیتا رہا، اے ہاتھ کسے پلیت دے ہاتھ نہیں جا سکتے۔ آج تے ایسے ایسے نا ہنجار آگئے اپنے آپ نو سنی کہنا لے بھی یزید انو امیر المومنین کہہ کے تے معاذ اللہ حسین پاک نو باغی کہہ رہے ہیں۔ میرے منہ تے تو لفظ بھی نہیں خدا دی قسمیں ہوں دے۔ صاحبو میرے امام نے خطبہ دیتا ہونا کیا حسین یزید دی بیعت کرنی ہے تے کرنی تے تیار ہو جا۔ فرمایا میں کوئی اج دا تیار ہاں، میرے نانے نے تے میری ولادت دے وقت دس دیتا سی حسین نو شہید کیتا جائے گا۔ میرے امام نے جدو جنگوں کی تال شروع کیتے ہیں، میرے امام نے سواری دوڑائی، میرے امام دی سواری جدو یزیدیاں ول جا رہی ہے، یزیدیاں دی سواریاں دیاں دوڑاں لگ گئیاں نے، دوڑ دے جا رہے جدو انہاں دیاں سواریاں بھی دوڑیاں نے، گرد و غبار جڑی ہوا وچ آ گئی، ایسے کر کے گرد و غبار اڑ رہی ہے، پتہ نہیں لگ رہا دشمن اسلام دیاں سواریاں کیڑیاں نے تے امام حسین دی سواری کیڑی ہے۔ حضرت شہربانو بی بی زینب نے کھول گئیاں نے، جا کے ہاتھ جوڑ کر گزار ہوئیاں نے، اے مرشد زادی ساڈا سواگ سانو نظری نہیں آ رہا۔ حضرت بی بی زینب نے ویکھے اچانک گرد و غبار تہے زمین تے آئی، آپ نے فرمایا نی شہربانو آوے جن نے سارے انو اگے لگایا ہوئے ہے اوہی میرا ویر حسین ہے۔ شہربانو کہن لگیاں میں من گئی ہاں، شیراں دے پتر بھی شیر ہی ہوندے نے۔ شیراں دے پتر بھی شیر ہی ہوندے۔ میرے امام نے ہزاروں یزیدیاں نو واصل جہنم کیتا ہے۔ ایک ظالم زرع بن شریک آیا، انہیں دایاں بازو آپ دا قلم کیتا، ایک ظالم نے سنان بن انس نے بایاں بازو قلم کیتا ہے، ایک ظالم نے زیر ناف نیزہ مارے ہے۔ میرے امام مجھے تاب نہ لے آ سکے، اے میرے بدے ہوئے ہاتھ نے سجدہ کلو میں معذرت کر کے جملہ کہن لگا۔ میرے امام سواری تو تھلے تشریف لے آؤں لگے نا، اے او سوار جڑا میرے مصطفیٰ دے کندھیاں تے سوار ہویا، صحابی ویکھ گیا کہ سواری بڑی سونی ہے۔ میرے مصطفیٰ فرمایا سوار نہیں ویندا، سوار بھی بڑا سونا ہے۔ سوار نہیں ویکھدا، سوار بھی بڑا سونا ہے۔ جدو سواری تو تھلے تشریف لے آؤں لگے تے ذہن وچ خیال آیا علی اکبر گریا تے چک کے میں لے آیا، قاسم گریا نے تے چک کے میں لے آیا۔ ابن اساکر دی روایت نہ دکھاواں تے ذمہ دار ہاں، تقریباً 56 سال دی میرے امام دی عمر تے ایک وال بھی آپ دا سفید نہیں۔
اے بھی تبری دے لفظ نے بندے پر میں تے اللہ دی قسم تاریخ بڑیاں چیزاں نسی تے بیان ہی نہیں کرتے کپڑے پاڑ لین بندے اپنے خدا دی قسم اتنی سخت گل مورخین نے لکھی میرے امام نے حضرت جوان علی اکبر دا جدو لاشا چکے ہے نا سارے وال کالے سن ایتھوں لاشا چک کے ایتھے لے آئے نے تے سر تے آپ دی داڑھی مبارک دے وال سارے سفید ہو بندہ کوئی پوچھے تواڈے وال کماں نے چٹے کیتے نے آندے نے نہیں کماں نے نہیں ساڈے وال دے غماں نے چٹے کر دیتے میرے امام سواری تو تھلے آئے نے خیال آئے علی اکبر گریا جو اٹھا کے میں لے آیا قاسم گرے اٹھا کے میں لے آیا اور محمد ہور گرے نے اٹھا کے میں لے آیا عباس بازو کٹے گئے اٹھا کے میں لے آیا اور سواری تو میں تھلے آنے لگا میں نے کون اٹھائے گا تھلے کو چولی آ گئی چولی میں جو سر حسین آیا ہے آنکھیں آیا میرے لجپا لبے پترا کربل گیا مہمانا میں آئی اما تیری اور میں تھی تیرا نانا میرے امام زخم نال چور اج تے لوگ آکھیا حسین دا وضو ہی کوئی نہیں سی اوئے ہوئے ہوئے ہن آکھیا خون نکلے تے خون بہ جائے تے وضو ٹوٹ جاندا ہے میں کہ میرے امام دا خون پلیت نہیں ہوئے میرے امام دا خون پلیت نہیں خدا دی قسم میرے مصطفیٰ نے پچھنے لگوائے سیادی میرے مصطفیٰ فرما میرے مصطفیٰ دا خون رگے حسین اندر تے میرے مصطفیٰ نے پچھنے لگائے اور میرے مصطفیٰ فرمایا ایسی جگہ تے رکھیا جتے کوئی ویکھے نہ اسے آپ نے انج کر کے ویکھیا تے خون مصطفیٰ پی گئے میرے نبی فرمایا جنتی ویکھنا جے آقا ویکھنا ہے فرمایا اے دے وچ میرا خون شامل ہو گیا ہے جنتی حضور نے آکھیا اے دم مصفو اے تے پلید ہوندا ہے بلکہ مصطفیٰ نے دسیا کہ میرا خون پاک حسین پاک سجدے دی حالت اندر شمر لائن نے استغفر اللہ میں جملہ کے میں آکھاں عید الاضحیٰ گزری ہے اساں بکریاں تے گلیاں تے چھری پھیری اللہ دی رضا واسطے پانی پلایا ہے نا بندے سرمے پاندے میں ویکھے غسل دیندے میں ویکھے چارہ کھلاندے نے جدو چھری پھیرن لگی دی یہ گلے لگ لگ پرا روندے ایف بی تے ویکھو یوٹیوب تے ویکھو لیکن خدا دی قسم کڈے او ذلیل نے میں ذلیل آکھاں تے کائنات تے ایڈے بڑے ذلیل کوئی نہیں جے کمینہ آکھاں تے ایڈے بڑے کمینے کوئی نہیں خدا دی قسم جنہاں حضرت امام حسین سے گلے تے چھری چلائی حضرت امام حسین دی گردن تن تو جدا کی تھی انہاں کیا حسین پیاسا استغفر اللہ مر گیا میں کہا جڑا پیاسا سی وہ اج بھی زندہ ہے تے پانی پین والے اج بھی مر گئے آدھر میں قرآن گل کر رہے ہیں جڑا حسین نو مردہ آکھے وہ کافر ہو جائے گا جڑا حسین نو مردہ آکھے وہ بندہ کافر ہو جائے گا اوے پانی پین والے مر گئے تے پیاسا رہن والا اج بھی زندہ ہے اور خدا دی قسم نیزے دی انی تے چڑھ کے میرے امام نے قرآن دی تلاوت کی تھی دسیا نانا مصطفیٰ بھی زندہ ہے تو میں حسین بھی زندہ الحمدللہ جنہ دے ایمان مردہ نہیں نہ آج بھی لجپالاں دا ذکر کر رہے ہیں جنہ دے ایمانہ میں حرارت موجود ہے آج بھی پاکاں دا ذکر کر رہے ہیں میں اس امید اپنے بیان نو ختم کرن لگا کہ رب العالمین الحمدللہ ساڑھے اندر حسینی محبت موجود ہے تے حسینی محبت موجود رہے گی مودت اہل بیت موجود ہے تے مودت اہل بیت رہے گی الحمدللہ کہ عمر فاروق آکھن قبر وچ میں پرچی لے جاواں گا آکھاں گا میں حسنین کریمین دا نوکراں تے بیڑا پار ہو جائے گا تے ساڈا نہیں بیڑا پار ہوئے گا الحمدللہ اللہ رب العزت دی بارگاہ دعا فرماؤ رب العالمین جڑے بے اولاد نے ایتھے ایسے احباب موجود نے
جڑے اولاد کوئی نہیں، جنہ کو نورینہ اولاد کوئی نہیں، پتر کوئی نہیں، خالق کائنات اس پاک سید دا صدقہ انہاں نو حسنین کریمین دے قدمین مبارک دا صدقہ جوڑیاں رب عطا فرمائے، اللہ اولاد نورینہ عطا فرمائے۔ اور جناب بابا جی اشفاق قادری صاحب اللہ پاک انہاں دے بیٹے حسین پاک نو حسینی مشن نو لے کے اگے چلن دی توفیق عطا فرمائے۔ میں پہلے ایک واری بابے اور کو معذرت کی تھی، میں کہ دن رات بس اس طرح ہویا، سفر بھی بڑا لمبا تھا، ہنس کے فرمان لگے تسی آ جاؤ جلدی پڑ جاؤ گے، کوئی مسئلہ نہیں۔ اور میں حقیقت بات یہ ہے میری روح دی معراج ہو گئی تواڈے جیسے احباب دی زیارت کر کے، اللہ تانوں شاد و آباد فرمائے اور حسینی مشن سے خالق کائنات ساڈی اخیر فرمائے۔ وما توفیقی الا باللہ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔